أسرى بعبده ليلا من المسجد الحرام آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم قال الله تبارك وتعالى في كتابه المجيد وأقيموا الصلاة وآتوا الزكاة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. حضور علیہ الصلوۃ والسلام فرمائن من صلی علیہ مرۃ لا یبقى من ذنوبہ ذرۃ، جڑا بندہ محبت نال میری ذات تے ایک واری درود پاک پڑھ دے، اللہ پاک اون بندے کو ایویں پاک کر دیندے گناہاں تو جویں بچہ ماں دے پیٹ چوں گناہاں تو پاک. سبحان اللہ. سارے محبت نال حضور دی ذات تے درود السلام. اللهم صل على محمد وعلى آل محمد عدد ما في الملء صلاة دائمة بدوام الله. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمائے وَأَقِیمُوا الصَّلَاةَ کہ تُساں نماز قائم کرو. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے سب نالوں زیادہ ذکر قرآن پاک دے اندر نماز دا کیتا ہے. سبحان کہ اللہ. اے ایمان والو نماز پڑھو، اے مسلمانوں نماز پڑھو، اے مومنوں نماز پڑھو. اللہ پاک نے سب تو جڑی چیز دا ذکر فرمائے اس سب نالوں زیادہ نماز دا ذکر فرمائے. فرمایا کہ سب نالوں پہلے سوالاں دے اندر جڑا جہاں ہے فرمایا اور نماز دا سوال ہے. فرمایا ہی واسطے آکھیا گیا کہ نماز پڑھو. نماز جڑی ہے اے تواڈے رزق دے اندر برکت پیندی ہے. سبحان اللہ. نماز جڑی ہے اے تواڈے پریشانیاں دور کریندی ہے. نماز جڑی ہے اے تواکوں گناہاں تو بچیندی ہے. فرمایا اللہ والے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ بغداد شریف دے ولی آپ چکر لیندے ہن. ایک وستی دے اندر آپ گئے چکر لیندے ہوئے، ایک وستی دے حالات ڈٹھے، آپ نو رات ہو گئی. آپ نے دروازے تے دستک دیتی کہ کوئی ہے بندہ جڑا میں جنید کو ایک رات رہواں دے وے. میں مسافر ہاں، میں کو سفر واسطے آیا ہویا، رات پہ گئی ہے، مہربانی فرماؤ میں کو کوئی رہاؤ. گھر دے وچوں نکلے کوئی، انہاں آکھیا سارے گھر دا آپ کشے کہنی، اساں بکھ کو مردے پیاں. پھر کئی آکھیا سارے گھر دا کھٹا ہی کہنی، بسترے کہنی. کئی آکھیا سارے گھر نوجوان بچیاں ہیں، اساں تے کو کیویں اپنے گھر رکھوں. فرمایا حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ ہر پاس تھک ہار کے ویکھیا کہ کوئی بندہ نہیں اپنے گھر وڑیندا. آپ نے اپنے دل دے اندر خیال کیتا اے جنید تو لوکاں دے دروازے تے دستک کیوں دینا ہوندے؟ اون دے دروازے تے دستک دے جن دا دروازہ 24 گھنٹے کھلا ہو. سبحان اللہ. فرمایا اون دے دروازے تے دستک دینا جن دا دروازہ ہر وقت کھلا ہے. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ نے اللہ دی گھر دی طرف اپنے قدم اٹھائے، اللہ دے پاک گھر دے اندر گئے. فرمایا رات گزاری، نماز پڑھی، آپ سو گئے. تہجد ٹائم آپ دی اکھ کھلی دا مسجد روندی پئی ہے. آپ دی اکھ کھلی مسجد روندی پئی ہے، مسجد بد دعا کریندی پئی ہے. یا اللہ انہاں وستی والے کو تباہ تے برباد کر دے. یا اللہ انہاں وستی والیاں دے اوتے عذاب نازل فرما دے. یا اللہ انہاں وستی والیاں دے اوتے بیماریاں نازل فرما دے. یا اللہ انہاں دے رزق وچوں برکت کٹ دے. یا اللہ انہاں دی فصلاں تباہ کر دے. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ فرمائندن میں سن کے حیران ہو گیا. فرمایا میں فجر دی نماز پڑھی، نماز پڑھ کے میں وستی والے کول گیا تو وستی والوں کو میں آکھیا خیر ہے تساں وستی والے ہو، اے کیا کیتی بیٹھے ہو کہ خود رب دا گھر تواڈے واسطے بد دعاواں کریندا پیا. رب دے گھر دے اندر بد دعاواں دی زارو قطار ہے، کیا وجہ؟ انہاں وستی والیاں نے کوئی جواب نہ دیتا. کوئی آکھے سب بیمار ہیں، کوئی آکھے سارے گھر دے اندر برکت کوئی نہیں، کوئی آکھے ساری شادی نو 10 سال ہو گئے اللہ نے اولاد نہیں دیتی. ہر بندے نے اپنی پریشانی سنائی. مسافر بندہ ہے، کوئی تویز دے، کوئی پھوکا مار، سارے گھر دے اندر برکتاں آوے. آپ نے فرمایا نہ میں تویز دینا تے نہ میں کوئی دم کرے نا. آپ نے فرمایا تو کو ہکو عمل دسینا، ہکو وظیفہ دسینا. اے وظیفہ کرنا تواڈا کم ہے، رب دی رحمت دیکھا ہے تواڈے تے کیویں ورسدی. سبحان اللہ. فرمایا رب دی رحمت لکھا ہے تساں کیویں نازل تھیندی ہے. انہاں آکھیا جلدی کرو وظیفہ دساؤ. آپ نے فرمایا سامنے رب دا گھر کھڑے، سامنے رب دا گھر کھڑے ہی گھر دے اندر 40 دہاڑاں با جماعت نماز 5 وقت تساں پڑھو. فرمایا نماز پڑھنا تواڈا کم ہے، رحمت فرمانا میرے رب دا کم ہے. فرمایا تساں پاک گھر دے اندر داخل تھی ونجو. آپ نے فرما کے چلا گیا ہے. فرمایا 40 دیہاں بعد
آپ دا ہوں وستی دے اندر دوبارہ گزر ہویا کیا دن کے وستی خوشحال ہے سبحان اللہ وستی خوشحال ہے لوگ خوش ہیں آپ مسجد دے اندر گئے کیا دن کے لوگ زارو دور جوک در جوک مسجد دے اندر آون والے ہیں مسجد بھری پئی ہے آپ نے نماز پڑھ کے باہر آئے آپ نے فرمایا آؤ جنید بغدادی آیا کھڑے اللہ دا ولی آیا کھڑے میرے کو تویز گنو کوئی پھوک مروا گنو اولاد واسطے دعا کروا گنو انہاں کیا بابا ہن تیرے پھوکاں تویزاں دی ضرورت ہی کیا نہیں چاہتی ہن ساکو تیرے پھوکاں دی ضرورت کیا نہیں نہ تیرے تویزاں دی ضرورت ہے جیڑا تو وظیفہ دس کے گیا اساں وظیفہ کیتے اللہ تعالیٰ سارے تے رحمت فرما چھوڑی فرمایا دیکھ سارے رزق دے اندر برکتاں ہیں اساں لوگوں کو کھویندے پیاں سارے فصلاں دیکھو کیویں خوشحال کھڑن تیاں فرمایا جنہاں کو اللہ اولاد نہ دیندا ہا اللہ انہاں کو اولاد عطا فرما دیتا دیکھو تے صحیح رب دیاں رحمتاں کتنیاں برستیاں پن فرمایا جے اللہ کو راضی کر کے دے اللہ انہاں دے اوتے راضی تھی گئے اللہ انہاں دے اوتے راضی تھی گئے اللہ انہاں دے اوتے اپنی رحمتاں فرما دیتے اللہ انہاں نال پیار کرن لگ ویندے کہ اے مسلمانو اے ایمان والو تساں میں رب دی طرف رجوع کر کے دے میں رب کو تساں منا کے دے میں رب کو تساں راضی کر کے دے میں رب تارے اوتے راضی تھی گیا فرمایا جیڑا بندہ رب کو راضی کر گندے بل اللہ تعالیٰ اون بندے نال پیار کر گندے ان نال راضی تھی ویندے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامو اللہ تعالیٰ کتنا کریم ہے کتنا مہربان ہے فرمایا ایک نہیں 70 ماواں نالو ود کے اللہ اپنے بندے نال پیار کریں دے فرمایا بال کو اگر کوئی کنڈا لگے تا ماں دے دل دی تکلیف ہوندی ہے ماں کو برداشت نہیں تھیندا کہ میرے بچے کو تکلیف آ گئی ہے فرمایا یہ تا ایک ماں ہے اللہ فرمیدے میں ایک نہیں 70 ماواں نالو ود کے پیار کرے نا فرمایا او کیویں اپنے مسلماناں کو اپنے بندیاں کو کیویں دوزخ دے اندر ونجن دے سی اللہ فرمیدے کہ فرشتے ایک